فرمایا اے میرے غلاموں، رب العالمین نے زمین آسمان چرند پرند ہر چیز تخلیق فرمائی، ہر چیز در رب العالمین نے حق رکھے، ہر چیز در رب العالمین نے حق مقرر فرمایا۔ رشتہ داری اللہ رب العزت عرش نال چمٹ کے سوال کرن لگ پئی، یا اللہ تو ہر چیز دا حق رکھیا ہے، جانوراں دے حقوق رکھے نے، انساناں دے، جناں دے، ملائکہ دے، ہر چیز دا حق رکھیا ہے۔ مولا میرا بھی کوئی حق ہے، میرا بھی کوئی حق مقرر فرما دیندا۔ تو رب العالمین نے خطاب فرمایا، اے رشتہ داری، کیا تو اس چیز نو پسند نہیں کرتی کہ جڑا تینوں جوڑ لوے گا میں رب اس دے نال رشتہ جوڑ لواں گا، اور جڑا تینوں توڑے گا، تینوں ختم کرے گا، اس دا رب نال بھی کوئی رشتہ نہیں، اس دے نال تیرا رب بھی رشتہ توڑ دے گا۔ میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک غلام آیا، اونٹنی دی مہار پکڑی، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم خرامہ تشریف لے جا رہے ہیں۔ اس شخص نے آقا دی بارگاہ دے اندر سوال کیتا، یا رسول اللہ کوئی نیکی دی نصیحت میں فرما دے وہ کہ میں نیکیوں دی طرف چل پاواں، گناہوں تو بچ جاواں۔ میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، موڑے کہ میری آنکھی کیا سوال دہرایا میرے آقا نے۔ اس نے پھر عرض کی، سونیا مینوں نیکی دا رستہ دیو کہ رب میرا راضی ہو جاوے، میں جنت دا مسافر بن جاواں، جنت دا حقدار بن جاواں، برائیاں تو بچ جاواں، میری عمر لمبی ہو جاوے۔ تو میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ اس شخص نو رب العالمین نے نیکی دی توفیق عطا فرمائی ہے، اور اے میرے غلام یاد رکھ، اللہ دا کسی نو شریک نہ ٹھہراوی، اللہ دا شریک نہ ٹھہراوی، نماز قائم کری، زکات ادا کری، اور رشتہ داراں نال حسن سلوک نال پیش آوی، رشتہ داری قائم کر لوی۔ میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وسلم دی اہلیہ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا، آپ نے آقا دی اجازت تو بغیر ایک لونڈی آزاد فرما دیتے، جدو لونڈی آزاد فرمائی تو روح کائنات آپ دے کمرہ دے اندر تشریف لے آئے تھے، عرض کی تھی، سونے لجپالا کریمہ میں ایک لونڈی آزاد کر دیتی۔ تو میرے آقا خاموش ہو گئے۔ کچھ دن بعد دوبارہ میرے آقا آپ دے کمرے تشریف لے آئے، عرض کی تھی، لجپالا کریمہ میں ایک سوال کیتا کہ میں ایک لونڈی آزاد فرمائیے، اس دا اجر میں کتنا کی ملے گا؟ تو فرمایا، اے میری اہلیہ، اے میری زوجہ میمونہ، اگر تو اے لونڈی اپنے مامے نو دے چھڑ دی، اپنے رشتہ داراں اے صدقہ کر دی، تصدق کر دی، تو رب تینوں زیادہ ثواب عطا فرماندا۔ ہن اسی غور کرو، ساڈا زندگی کس ڈگر تے چلدی پئی ہے۔ رب العالمین نے فرمایا کہ جڑا تینوں جوڑے گا اس دے نال میں رب رشتہ جوڑ لواں گا، جڑا تینوں توڑے گا میں اس دے نال رشتہ ختم کر دیواں گا۔ خدا دا نا جے ہن ایمان نو حاضر ناظر کر کے دسیا جے، نکی جی گل تو رشتہ داراں دے نال لڑائی پھردا، او جی میں فلاں نال نہیں بولتا، میں فلاں نال نہیں بولتا، اپنے بچوں دی ایو جی تربیت کردا پھرنا ہے، او فلانے نو نہیں بلانا، فلانے نو نہیں بلانا۔ آ میرے آقا دی حدیث مبارکہ سن اور ایمان نو تازہ کر۔ میرے آقا دی بارگاہ وچ ایک گناہگار شخص آ کے عرض کردا ہے، سونیا بڑا گناہگار ہاں، بڑا سیاہکار ہاں، بڑا خطاکار ہاں۔ میرے آقا نے ارشاد فرمایا، تیری ماں زندہ ہے؟ عرض کی تھی، سونیا لجپالا کریمہ، ہاں میری ماں تے فوت ہو چکی ہے لیکن میری خالہ زندہ ہے۔ میرے آقا نے فرمایا، جا اپنی خالہ دی خدمت کر، جا اپنی خالہ دی خدمت کر، رب تیرے کبیرہ گناہ بھی معاف فرما دے گا، اے جیڑا بھی گناہ ہے رب معاف فرما دے گا۔
تو میرے روح کائنات جانے دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے رشتیاں جوڑن دی گل کیتی، تو اسی رشتے توڑ دے پھرنے، چھوٹی جی گل ہو نہیں مکی تے اسی رشتہ ختم کر دینے، رشتے داری ختم کر دینے۔ ایتھے تے آسانی نال ختم کر لینا ہے، اس رشتے داری نے رب دی بارگاہ وچ التجاواں کیتیاں ہوئیاں، اس اتھوں پرمیشن لئی ہوئی ہے کہ یا اللہ جڑا مینوں جوڑے گا تو اودے نال رشتہ جوڑ لوی، جڑا مینوں توڑے گا یہ رب نے وعدہ کیتا ہے، جڑا تینوں نہیں قائم رکھے گا میں رب بھی اس دے نال کوئی رابطہ نہیں رکھاں گا۔ تو اپنی اولاد کی تربیت کرو۔ میرے روح کائنات نے ارشاد فرمایا اپنے بچوں کو رشتیاں دی تعلیم دیو۔ عرض کی سونے رشتیاں دی تعلیم او سونے کیویں ہونی؟ تو فرمایا اپنے رشتیاں دی پہچان اپنی اولاد نو کراؤ، انہاں نو دسو کہ اے تہاڈی خالہ ہے، اے تہاڈی ماں ہے، اے تہاڈا بھائی ہے، اے تہاڈا چاچو ہے، اے تہاڈا بابا ہے۔ لیکن افسوس کہ ساڑے اندر تے رشتیاں دی انکل انٹی خالہ انٹی پتہ نہیں کہڑے کہڑے لفظ اسی کر لے نے، سارے کوئی غیر ہے تاوی انٹی، اپنا ہے تاوی انٹی، کوئی غیر ہے تاوی انکل، اپنا ہے تاوی انکل، کوئی پہچان ہی رشتیاں دی باقی نہیں رہی۔ او خدا دا نا جے بچیاں نو رشتہ داریاں سکھاؤ، رشتیاں دی پہچان کراؤ۔ میرے آقا نے فرمایا جدو رشتیاں دی پہچان کراؤ گے نا محبت دے نال، رب محبت دے نال رشتیاں دی پہچان کران تے صلہ عطا فرمائے گا اور تواڈے درمیان محبت پیدا فرما دے گا۔ دعا ہے رب العالمین سانو عمل دی توفیق عطا